السلام علیکم جی۔ شاعر کہندا اے، ضائع نہ کر اپنے الفاظ ہر کسی کے لیے، ضائع نہ کر اپنے الفاظ ہر کسی کے لیے، تو خاموش ہو کر تو دیکھ، تو خاموش ہو کر تو دیکھ، تجھے سمجھتا کون کون ہے، تجھے سمجھتا کون کون ہے۔ شاعر نے بڑے خوبصورت لفظاں دے وچ گل کیتی اے۔ شاعر کہندا، ایویں جان کے جناب فضول گلاں نہ کریا کرو، دنیا دے نال سر کھپائی نہ کریا کرو۔ جدوں تہانوں کسے چیز دے نال شوق ہی نہیں ہے۔ کوئی بندے ویکھے نیں جناب چونکاں دے وچ کھلو کے بحث و تکرار کردے رہندے نیں، کسے گل دے اُتے وی جناب بحث و تکرار کردے رہندے نیں۔ کتے سیاست دی گل چھیڑی ہوندی اے اوہناں، کتے کوئی گل چھیڑی ہوندی اے، ٹھیک اے، تے ایویں پئے سر ڈاہندے نیں، ٹھیک اے۔ تے شاعر نے کہیا، ضائع نہ کر، ضائع نہ کر اپنے الفاظ ہر کسی کے لیے، تو خاموش ہو کر تو دیکھ، تجھے سمجھتا کون ہے۔ شاعر کہندا، توں خاموش رہ بالکل، فیر ویکھ تینوں سمجھدا کیہڑا کیہڑا اے۔ لوکی فیر کئی دیاں کئی گلاں بنا لین گے۔ ایہہ تے اچا سندا ای، ایہہ تے گل ہی نہیں کردا، ایہنوں پتہ نہیں کی ہو گیا، ٹھیک اے کہ نہیں۔ جناب، دنیا رنگ توں رنگ دیاں گلاں کرے گی، لیکن اپنا کدی نہ وقت ضائع کرو کسے واسطے۔ اللہ تعالیٰ دی ذات دے واسطے تسی 24 گھنٹیاں دے وچوں 1 گھنٹہ اللہ تعالیٰ دی ذات واسطے نکالو۔ ویکھو اللہ تعالیٰ دی ذات، ویکھو جناب، ویکھو فیر جناب، اللہ تعالیٰ دی ذات تہانوں کس طرح کامیابی عطا فرماندی اے۔ تسی کوئی وی کم دنیا دا شروع کردے او تے جناب، اللہ تعالیٰ تے پورا ایمان تے یقین رکھ کے کرو۔ ویکھو اللہ تعالیٰ دی ذات تہانوں کس طرح کامیاب کردی اے۔ ویڈیو اچھی لگے تے ویڈیو نوں لائک ضرور کریو، نالے چینل نوں سبسکرائب ضرور کر دیو تاکہ آؤن والی ویڈیو دے وچ تہاڈی ساڈی ملاقات ہوندی رہوے۔ السلام علیکم۔